السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. احسان ثواب کی موقع ہے اسی نیت سے دو اشعار نعت کے اور ایک دو اشعار رباعی کے. تمام احباب بڑی ہی محبت اور ذوق کے ساتھ درود پاک نذرانہ پیش کریں. صلی اللہ علیک یا وسلم علیک یا حبیب اللہ. وکھرے جگ تو رتبے عظمت وکھرے جگ تو رتبے عظمت وکھرے دنیا. نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ, علماء حق اہل سنت. وکھرے جگ تو رتبے عظمت وکھریے دنیا پھر لے پیولی شفقت وکھریے دنیا پھر لے پیولی شفقت وکھریے تے پیو دی حلا شیری شیر بنا دیندی پیو دی حلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے اور لوکا پانے بے شک گالا پیو دیا نے لوکا پانے بے شک گالا پیو دیا نے ایک کملے جانن نالا کیوں دیا نے قسمیں کوریاں قسمیں کوریاں وچ بھی لذت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے اور راگو مادے شاکر کدوں والا پدائے راگو مادے شاکر کدوں والا پدائے سر تے سایہ یار سلامت باپ دائے میری جولی دے وچ دولت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے اور دو چار چار روپائی کے اے دنیا ایک مسافر خانہ اے دنیا ایک مسافر خانہ دیکھ آبے محمد بخشا
देख दिए मजान मोहम्मद बख्शा तीर्थ पके डेरे लावे ईदाते शबरात आया ईदाते शबरात आया अति लोग करा जेड़े आप हथी दफनाए ते लै हुन यार हवाले रब दे ते मिल लै जांदी वारी इस मिलने तू याद करे से आते रोसे उमरा सा